إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین بھی حمد و ثنا بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ ایک میں اہم شخصیت دا تذکرہ خیر کرنا چاہنا، جس دا نام نامی سیدنا امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نام نال جس نو یاد کیتا جاندا ہے۔ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بعد سب تو افضل ترین اور اعلیٰ ترین ہستی جناب ابو بکر صدیق دیے رضی اللہ تعالی عنہ، اور ابو بکر صدیق دے بعد سب تو اعلیٰ، سب تو عرفہ اور سب تو بہتر او ہستی گرامی کے جنہاں نو سیدنا عمر فاروق کہا جاندا ہے رضی اللہ تعالی عنہ۔ اگر میں انج آکھاں کہ نبیاں دے بعد
سب تو پہلا نمبر ایمان اندر ابو بکر صدیق دا ہے، دوجا نمبر جناب عمر فاروق دا ہے۔ قرآن پاک دے اندر پہلا نمبر ابو بکر صدیق دا ہے، دوسرا نمبر جناب فاروق اعظم دا ہے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، جاؤ مدینہ طیبہ، اللہ ساریاں نوں ہی جانا نصیب فرما دے۔ جا کے نظرہ مار لو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا روضہ مبارک، آقا لیٹے نے، دائیں طرف جناب ابو بکر لیٹے نے تے نال دائیں طرف فاروق اعظم لیٹے نے رضی اللہ تعالی عنہ۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، اور او عظیم ہستی جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی کہ لوگ کہتے مجبور ہو گئے، مخالف بھی، کہ عمر جیسا ایک اور انسان پیدا ہو جاندہ نا تے دنیا دے اندر کفر رہندا ہی نا، اسلام ہی اسلام ہوندا۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ او عظیم ہستی نے کہ جنہاں دے بارے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو خود آرڈر فرمایا ہے۔ اور سنو اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین انفسهم وَأَمْوَالَهُمْ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ ذوالجلال اپنے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے اپنا قرآن نازل فرما رہے ہیں۔ اور کون؟ جناب فاروق اعظم نے کہ جنہاں دے بارے میرے آقا علیہ السلام فرماندے نے عمر جس رستیوں تو گزردا ہے گزر جانا ہے، جس رستے ہوں تو لنگنا ہے او رستہ شیطان چھڑ جاندہ ہے۔ ساڑھے راہ پہ شیطان مال کے بیٹھے نے، لیکن جناب فاروق اعظم او عظیم ہستی نے کہ جتوں لنگ دے جاندے نے شیطان راما چھڑ دے جاندے نے۔ اور کون؟ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اگر میرے بعد کوئی نبی پیدا ہونا ہوندا، میرے بعد کوئی نبی دنیا تے آنا ہوندا تے اللہ دے نبی فرماندے نے او عمر ہوندے، لیکن میرے بعد میرے رب نے نبوت کا دروازہ بند کر دیتا ہے۔ کون؟ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ 22.5
لاکھ مربع میل دے حکمران نے کون جناب فاروق اعظم نے جرنیل حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اے جتنا نظام ہے نا جتنا نظام قائم کر دیتا گیا ہے جتنے بھی محکمے پولیس والا فوج والا اے جننے محکمے نے اے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے تشکیل دیتے ہیں کون جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں میں صدقے جاواں جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مشورہ میرے نبی نو زمین تے دین دے اللہ او مشورہ پسند کر کے اپنے نبی تے اپنا قرآن نازل فرما دین دے حضرت عمر فرما دے نے آقا اے بیت اللہ دا چکر لگا دے ہو بیت اللہ دا طواف کر دے ہو نا پھیریاں پان دے ہو اے سونیا میرا دل کر دائے بیت اللہ دا طواف کرن دے مقام ابراہیم تے تو نفل ادا کیتے جان میرے آقا خاموش نے آقا علیہ السلام وہی دے پابند نے آقا وہی دا انتظار کر دینے پیر تے میں قربان جاواں میں صدقے جاواں جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی رائے تے مشورہ رب نو پسند آ گیا ہے اللہ فرماندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اے میرے سونیا جیڑا مشورہ عمر نے زمین تے دیتا ہے او گل مینوں بڑی پسند آ گئی ہے اج دے بعد طواف کرن دے بعد نا مقام ابراہیم تے 2 رکعتاں پڑھنا اے ضروری سمجھا جائے گا اللہ کون جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ عرض کردے نے آقا تواڈے کول چنگے بھی لوگ آوندے نے مندے بھی آوندے نے آقا تواڈے نال ملاقات کرن واسطے بڑے بڑے لوگ آوندے نے آقا میرا دل کردا ہے کہ تواڈیاں بیویاں نو با پرد ہونا چاہیے آمنہ دے لال علیہ السلام خاموش نے میرے نبی وحی دے انتظار اندر اللہ نے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی رائے تے مشورے نو پسند کر لے آئے اللہ فرماندے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین کہہ دیو ماشاءاللہ آج شوق صاحب نے سپیکر بھی کمال دے چلایا ہے اللہ انہاں دی عمر اندر برکت پیدا فرمائے غور فرمانا اللہ ذوالجلال نے اپنے قرآن دیاں ایتاں اپنے نبی تے نازل فرما دتیاں ہوئے اللہ فرماندے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن
علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ میرے محبوبہ سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے جیڑا مشورہ زمین تے دیتا میرے محبوبہ وہ مشورہ منو بڑا پسند آیا ہے۔ سونیا مشورہ منو بڑا وہ پسند آیا ہے تے سونیا کل ازوان دے کا و بنا دے کا اپنیاں بیویاں نو کہہ دیو و بنا دے کا اپنیاں بیٹیاں نو کہہ دیو تے اگے کی آکھیا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ اور مومنہ دیاں عورتاں نو کہہ دیو یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین۔ اے جدوں باہر نکلن تے با پردہ نکلن اپنے اتے پردہ کر کے نکلن چادر لے کے نکلن اے نواز دے بڑے اے چنگا ہوئے گا کوئی کسی دی بری نظر اینا تے نہیں پہ گئی۔ وَقَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ دے بڑا ہی غفور الرحیم ہے۔ اللہ میں قربان جاواں کون جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی۔ کچھ لوگ نا جنگ بدر دے موقع دے مکے والیاں دے نبی پاک دے صحابہ نے قیدی بنا لے نے، کچھ قتل ہو گیا نے تے کچھ قیدی کر لے گیا نے۔ میرے نبی لے کے آئے اللہ ہاتھ کڑی لگا دیتی گئی ہے، انہاں دیا مشکا باواں بن دیتیاں نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینج لیٹے نے تے قیدی آئے آئے دی آواز کر دینے پہ انہاں نو تکلیف ہو رہی ہے اور میرا نبی تے کسے دا دکھ برداشت کرتا ہی نہیں، میرا نبی تے کسے دی پریشانی برداشت نہیں کرتے۔ اسی تے مسلمان سانو تے کسے دی تکلیف نال کی ہو سکتا ہے؟ اللہ آمنہ دے لال علیہ السلام انہاں دی تکلیف سن دے نے تے میرے نبی ساری رات سو نہیں سکے، دن چڑھیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ آپ فرماندے نے صحابیوں انج کرو نا آ جڑے قیدی نے انہاں دیاں مشکاں ٹھلیاں کر دیو تے ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام ساری رات جاگ کے گزار دیتی ہے۔ میں پوچھیا حضور کیوں نہیں لیٹ دے، نیند کیوں نہیں ہوتی؟ آپ فرماندے نے عائشہ اینا قیدیاں نے ہائے ہائے نے محمد نو پریشان کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے مشکاں ٹیلیاں کر دیتی آنے، آقا مشورہ لے رہے نے صحابیوں کی کرنا چاہیے، انہاں نو قتل کر دئیے یا فدیہ لے کے انہاں نو رہا کر دیتا جائے؟ تے سارے نبی دے صحابہ مشورہ دیندے نے آقا فدیہ لے کے انہاں نو رہا کر دیتا جائے۔ تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو بلایا گیا۔ آپ فرماندے نے عمر تیرا مشورہ کیے؟ حضرت عمر فرماندے نے آقا میری گل منو نا
تے انہاں نو انہاں دے رشتہ داراں دے حوالے کیتا جائے تے تلوار نال انہاں دی گردن تن تو جدا کر دیتی جائے۔ حضرت عمر بڑے جلالی طبیعت دے مالک سر، اللہ دے نبی نے صلی اللہ علیہ وسلم باقی صحابہ دی مشورے نو پسند فرمایا، آپ نے فدیہ لے کے انہاں نو چھڈ دیتا ہے تے اللہ ذوالجلال ولی کرام نے اپنے قرآن پاک دے اندر پیغام سنا دیتا ہے۔ اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، میرے محبوبہ اعلان فرما دے، آرڈر کر دے، انہاں نو میرا پیغام سنا دے کہ اگر جناب عمر دا مشورہ اے مینوں پسند سی، سونیا گل سن لو، عمر دا مشورہ مینوں بڑا پسند آیا سی، کرنا تے انجی چاہیدا سی، اگر رب دا عذاب ہوندا تے سونیا سوائے عمر دے کوئی نہ بچ سکدا۔ حضرت عمر دا مشورہ بڑا پسند ہے۔ ایک اور موقع ہے، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن ابی بن سلول منافق بے ایمان رئیس المنافقین فوت ہو گیا۔ نبی پاک دا ہر موقع میرے پیغمبر دی مخالفت کرنے والا، اوے منافق نالو تے چٹا ننگا کافر چنگا ہوندا ہے، جیڑا ہے تے کافر ہے نا، منافق جیدے کول گیا او دا ہی بن جاندا ہے۔ اللہ اے فوت ہو گیا، انہاں دا بیٹا عبداللہ دا نام ہے، میرے نبی کول آ گیا۔ اوے ماپے بھاویں جویں دے ہون نا، ماپے تے ماپے ہی ہوندے نے۔ آ گیا، آ کے عرض کردہ سونیا ایک گل مان لو، میرا باپ فوت ہو گیا ہے، بھاویں تواڈیاں مخالفتاں کردا رہیا ہے، آقا اودا نماز جنازہ پڑھا دیو۔ میرے آقا تے نرم طبیعت دے مالک نے، طبیعتاں وکھریاں وکھریاں ہوندیاں نے۔ میرے آقا فرماندے نے جاؤ جا کے انتظامات کرو، میرا کرتا لے جاؤ تے جا کے اپنے ابو نو پہنا دے آجے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کرتا بھی دے دیندے نے تے جناب عمر آندے نے آقا اے کام چنگا نہیں، میرا مشورہ ہے اس بے ایمان دا نماز جنازہ نہ پڑھایا جائے، آقا اے دا نماز جنازہ نہ پڑھایا جائے۔ اللہ دے نبی چلے گئے، کرتا بھی پہنا دیتا ہے تے میرے نبی نے اپنا لب کڈ کے اے دے منہ وچ بھی پا دیتا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے اعلان فرما دیتا ہے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر اللہ لهم ذالک بأنہم کفروا باللہ ورسولہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ میرے محبوبہ ایدہ ایک بارہ نماز جنازہ پڑھایا دے، ایدے منہ وچ لب بھی پایا دے، اپنا کرتا بھی پہنا دیتا دے۔ میرے سونیا جے 70 مرتبہ بھی نماز جنازہ پڑھا دیو تے میں رب نے اینو معاف ہی نہیں کرنا۔ اسی آنے فلاں دی بیعت کیتی ہے، نماز دی ضرورت ہی نہیں، فلاں دے لڑ لگ گیا، کامیابی کامیاباں۔ اور سونیا میرے پیغمبر دے لب دا
عظمت تے شان اے وے کہ کھارے خوہ وچ اگر سٹ دیتا جائے تے کھارا خوہ میٹھا ہو جاندا ہے او لابے اور جیدے وچ برکتاں ہی برکتاں نے شفاواں ہی شفاواں نے پر اس منافق نو میرے نبی دے لب نے کوئی فائدہ دیتا کوئی فائدہ نہیں دیتا اپنے اپنے اعمال ہی کا مانگے اپنے اپنے نیک اعمال انہاں دے بل بوتے اور اللہ دی رحمت دے ذریعے ہی بندہ اللہ دے جنت میں جائے گا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیا اس بے ایمان دا نماز جنازہ ایک مرتبہ نہیں دو مرتبہ نہیں 10 مرتبہ نہیں 20 مرتبہ نہیں اللہ دا قرآن آندا 70 مرتن کہ 70 مرتبہ بھی جنازہ پڑھاؤ اے دے واسطے استغفار کرو رب نے اینو معاف ہی نہیں کرنا اللہ نے اینو معاف نہیں جے کرنا رب نے اینو بخشنا کوئی نہیں اے مشورہ جناب عمر دائے اور دوسرے مقام تے رب العالمین نے فرمایا اللہ فرماندے نے سونیا اے دا نماز جنازہ پڑھا دیتا جے اے دے قبر تے جا کے دعا بھی نہیں کر سکدے اوے مشورہ عمر دا رب نو پسند آ گیا ہے میں قربان جاواں میں صدقے جاواں ایک اور موقع ہوندا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے دے باہر چلے گئے تے کافی دیر بعد گھر آوندے نے اسلام دے اندر پہلے اے انداز سی کہ جیڑا بندہ رات نو سو جاندا تے سو کے بیدار ہوندا او بندہ اپنی بیوی نال ہم بستری بھی نہیں سی کر سکتا انہاں دے نال اپنے بستر تے اپنی حلال بیوی نو بلا نہیں سکتا جناب عمر رضی اللہ تعالی عنہ دیر نال تشریف لے آئے اپنی بیوی نو اپنے بستر وال بلاندے نے اپنے بستر وال اینو بلاندے نے تے بیوی نو جاگ آ گئی تے فرماندی نے امیر المومنین حضرت عمر جی میں سو گئی سا میری آنکھ لگ گئی ہے حضرت عمر نے سوچیا اے بہانہ بنا رہی ہے حضرت عمر نے سوچیا اے ہیلا بہانہ کر دیے بھئی تے ویسے بھی میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی بیوی نو اپنے بستر وال بلائے اور بستر تے آن تو انکار کر دیندی ہے اور ساری رات رب دے فرشتے او دے تے لعنتاں پاندے رہندے نے او دے تے لعنتاں برسدیاں رہندیاں نے جناب امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے اپنی بیوی نو جگاندے نے ہم بستری کر لیندے نے دن چڑھیا تے میرے نبی دی خدمت دے اندر حاضر ہو گئے آقا غلطی ہو گئی ہے آقا ایک کمی ہو گئی ہے ایسا اندی گل ہے آقا میں تے سوچیا میری بیوی اجے جاگ دی ہے لیکن انہاں دی آنکھ لگ گئی سی محبوب غلطی ہو گئی ہے ان کی کرنا چاہیے جناب عمر اوتے ہی تشریف فرمانے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے اللہ فرماندے نے او ہلا لکم لیلۃ الصیام الرفث أُحِلَّ لَكُمْ لَيْلَةَ الصِّيَامِ الرَّفَثُ إِلَىٰ نِسَائِكُمْ هُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ عَلِمَ اللَّهُ أَنَّكُمْ كُنْتُمْ تَخْتَانُونَ أَنفُسَكُمْ فَتَابَ عَلَيْكُمْ وَعَفَا عَنْكُمْ اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ فرماتے نے سونیا میں طریقہ ہی بدل دیتا ہے اے میرے محبوبہ
رات اج دے بعد میں اپنے بندیاں واسطے حلال کر دیتی ہے۔ کون؟ جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ۔ اور ایک گل اور بڑی نوٹ کرنے والی ہے، اے محرم الحرام اے چند دن باقی نے، اللہ دعا کرو اللہ ساڈے ملک دے اندر امن و امان قائم رہن دی اللہ توفیق عطا فرما دے۔ میرے بھائیو میرے برادر، کچھ لوگ ذہن بنا لیندے نے اور غلط فہمیاں پیدا ہو جاندیاں نے کہ محرم دے 10 دناں دے اندر اپنی حلال بیوی دے قریب بھی نہیں جانا چاہیے، اے جی گناہ ہوندا ہے، اے جرم ہوندا ہے، اے سزا ملدی ہے، اے تے دکھ درد دے دن ہوندے نے۔ حضرت امام حسین دی شہادت دے دن نے، نا نا نا، اے مسئلہ نہ قرآن نے منع کیتا ہے نہ نبی دی سنت تو اے دا کوئی ثبوت ملدا ہے۔ اور اے گل اپنے ذہن وچوں نکال دیو، اسلام دے اندر انہاں 10 دناں دے اندر بھی ممانت ہوندی کوئی ممانت نہیں۔ واہ فاروق اعظم، میں تیری عظمت تو قربان جاواں تے لکھ بار میں صدقے جاواں۔ کون؟ جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ۔ او جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ جنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے خلافت کیتی ہے، سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں۔ ایک دن جناب فاروق اعظم حج دا ارادہ فرما لیندے نے، حج واسطے چلے جاندے نے تے واپس آ رہے نے تے آندے آندے لیٹ ہو جاندی ہے، دیر ہو جاندی ہے۔ جناب فاروق اعظم ایج لیٹ جاندے نے تے لیٹیاں لیٹیاں اکھ لگ گئی، اکھ کھلی نہ، آسمان دا چن جیڑا اے چمکدا پیا، پھر جناب لتھ جاندا غروب ہو جاندا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں ڈل پئیاں۔ آپ فرماندے نے عرشاں والیا، ایک دن عمر نو جوانیاں چڑھیاں، اج عمر بڑھاپے دے اندر آ گیا ہے تے ہاتھ چک لانے آندے نے اللہم انی اسألوکا، اللہ میں دعا کرنا میری التجا ہے مینوں شہادت دی موت دے تے نبی دے شہر مدینے وچ موت دے۔ یار کدے کدے ویلا ہی بڑا پیارا ہوندا ہے، بندہ دعا کردا ہے اللہ فوراً قبول فرما لیندے نے۔ حضرت عمر نے دعا کیتی ہے اللہم انی اسألوکا شہادتا فی سبیلکا واجعل موتی فی بلد رسولکا۔ اے عرشاں والیا، موت بھی دیں تے نبی دے شہر مدینے وچ دے دیں۔ دعا کر کے نے بے اللہ سانو بھی شہادت دی موت نصیب فرما دے۔ دعا کر دینے پہ سبحان اللہ، میں قربان جاواں دعا کیتی تے واپس آ جاندے نے، آگے نہ قربان جاواں حضرت امیر المومنین کول ایک بندہ مجوسی بندہ ہے، ابو لولو فیروز نامی بندہ، اے آگے امیر المومنین کول آگے شکایت کردہ بیا، امیر المومنین جی پیاریوں، جیڑا میرا مالک ہے میرے کولوں ٹیکس زیادہ وصول کردہ ہے۔ جناب امیر المومنین فرماندے نے کم کی کر دیو؟ جی میں چکیاں بنانا۔ حضرت عمر فرماندے نے کوئی زیادہ ٹیکس نہیں وصول کردا، تیرا کام بڑا چنگا بھلا ہے، بڑا اعلیٰ کام ہے، تے انج کرنا ایک چکی مینوں بھی بنا کے دے دے۔ اے امیر المومنین کہن لگے، خلیفۃ المسلمین حضرت عمر نو کہن لگے، عمر میں تینوں انج دی چکی بنا
کے دیاں گا کہ رہندی دنیا تک لوگ یاد رکھن گے اے ٹر جاندا ہے تے امیر المومنین فرماندے نے او ساتھیو اے جان والا بندہ مینوں قتل دی دھمکی دے کے گیا نے اللہ اللہ حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر نماز پڑھان واسطے جاندے نے تشریف لے کے جاندے نے یار کون امیر المومنین رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین ابو بکر صدیق نے اپنی زندگی دے اندر نامزد کر دیتا ہے خلیفہ بنا دیتا ہے تے صحابہ کہن لگے ابو بکر پیاریا تسی نرم طبیعت دے مالک ہو اے سخت طبیعت دے مالک نے انہاں نو حکمران بنا دیتا جے انہاں نو نامزد کر دیتا جے حضرت ابو بکر فرماندے نے او ساتھیو جدوں خلافت دا بوجھ کندیاں تے پوے گا عمر آپ ہی نرم ہو جائے گا عمر آپ ہی نرم ہو جائے گا اور پھر واقعہ ہی نرم ہو گیا نے وقت حکمران نے خلیفۃ المسلمین نے لوگ اپنے اپنے گھراں دے اندر آرام کر دینے پے تے امیر المومنین رات نو گلیاں وچ گشت کر دے پھر دے نے سبحان اللہ گشت کردیاں نال اسلم غلام میں قربان جاواں صدقے جاواں چکر لگاندے ایک دروازے تے گئے ایک چوپڑی دے کول گزر دے نے بچے رون دی آواز آ رہی ہے تے امیر المومنین نے دروازہ کھٹکھٹایا دستک دیتی تے پوچھیا کون جی گل پوچھنا چاہنا بچے رو رہے نے گل کیے تے بیوہ خاتون رو کے عرض کر دیے آندیے وے ویرام کئی دن ہو گئے نے میرے بچے بھوکے ہی سو جاندے نے تے روندے روندے ہی سو جاندے نے ماواں دے دل تے اولاداں واسطے بڑے ہی نرم ہوندے نے بے ویر میرے پتر سو جاندے نے میں چولہے تے برتن رکھ دینی او دے وچ روڑ پا دینی انہاں نوں محسوس ہوندا ہے کھانا پکدا پیا روندے روندے سو جاندے نے روندے روندے جاگ پیندے نے امیر المومنین واپس آئے آ کے بیت المال دا دروازہ کھول دے نے آٹا چک دے نے اے راشن اٹھان دے نے اپنی کانڈ تے چک لیندے نے تے اسلم غلام آندا ہے امیر المومنین اے غلامہ دا کام ہوندا ہے آقا دا کام تے نہیں جناب عمر فرماندے نے او اسلم پیاریا گل سن لے نہر فرات دے کنارے بھوک نال کتا مر جائے پوچھ تیرے کولو نہیں ہوئے گی پوچھ عمر کولو ہوئے گی اینو آندے نہیں حکمران ایتھے دے غریب دا خیال ہی نہیں غریب دا کوئی جنا اے دے منہ وچوں نوالے خون تک آ جاندے نے اللہ حضرت امیر المومنین راشن لے کے چلے گئے اندر داخل ہو جاندے نے کہن لگے بی بی آٹا گن تے اسلم غلام آندے نے امیر المومنین نے اپنے ہتھاں نال لکڑاں بنا کے تے چولہے وچ پا کے اگ آپ پہ بال دے نے اگ بالیے تے بی بی پیانا کھانا تیار کر دیا نے تے حضرت عمر آپ بھوکے پہ مار دے نے داڑھی مبارک وچوں دھواں پیا نکلتا ہے غلام آدھے امیر المومنین آؤ نا چلے چلیے اور کھانا کھا لیں گے حضرت عمر فرماندے نے اوے اسلم ادوں تک میں نہیں جا سکدا جویں بچیاں نو روندیاں ویکھیا سی اوویں میں بچیاں نو ہسدیاں وی ویکھنا چاہنا وا بچیاں نو کھانا کھلاندے نے انج ٹر وے تے او بی بی دعا دیندی ہے آندی اے وے ویرا اللہ تیری خیر کرے اللہ تینو عزت تے عظمت نال نوازے ویرا میری دعائی اللہ عمر دی جگہ تے
تینوں حکمران بنا دے وے۔ اے بی بی نو پتہ نہیں اے ہوئی امیر المومنین نے رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین جناب عمر رضی اللہ تعالی عنہ نماز پڑھا رہے تے نماز دے دوران اے مجوسی ابو لولو مجوسی فیروز نامی اے چھپ کے بیٹھا ممبر دے پیچھے تے جلدی نال امیر المومنین خنجر مار دے۔ امیر المومنین زمین تے گر جاندے نے۔ نبی دے صحابیاں نے نماز مکمل کی تے عمر نو اٹھا کے گھر پہنچایا گیا ہے تے جناب امیر المومنین رضی اللہ تعالی عنہ فرماندے نے او مینوں شہید کرن والا مینوں قتل کرن والا کون ہے؟ جی او ابو لولو فیروز نامی بندہ ہے مجوسی بندہ ہے تے اونے خود بھی خودکشی کر لئی ہے۔ حضرت امیر المومنین فرماندے نے اللہ تیرا شکر ہے کسے مسلمان دے ہتھوں میں شہید نہیں ہویا میں قتل نہیں ہویا۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ امیر المومنین رضی اللہ تعالی عنہ فرماندے نے او میرے بیٹے عبداللہ جا ماں عائشہ صدیقہ دے کول تے جا کے درخواست کری میرے والوں آمنہ دے لال علیہ السلام دے نال کری ماں جی نے اپنی قبر دی جگہ بنا لئیے جگہ رکھ لئیے تے جا کے پوچھی جے ماں جی اجازت دے دے تے منو اوتے ہی دفن کر دیتا جائے۔ عبداللہ جاندے نے ماں جی نے اجازت دے دیتی ہے بیٹا میں ٹال نہیں سکتی تیرے باپ دے میرے تے احسان آدھی بڑے نے جدوں تومت لگی تے حضرت عمر نے کی آکھیا سی آقا ایکو گل دا جواب دیو عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا جے یارش والے رب دی مرضی نال کیتا جے تے آقا فرماندے نے عمر رب دی مرضی نال نکاح کیتا ہے تے جناب عمر فرماندے نے آقا پھر رب تواڈے واسطے انج دی بیوی دا انتخاب نہیں کر دے عائشہ پاک عائشہ صاف بیٹا میں اپنا اور جگہ تیرے باپ نو وقف کر دیتی ہے۔ جناب امیر المومنین فرماندے نے بیٹا جیوندے بندے دیاں اکھاں دے سامنے بندہ ہے تے اکھاں شرما جاندیاں نے ہو سکتا منہ ملازہ بھی ہوندا ہے تے بیٹا جدوں میری جان نکل جائے نا مینوں غسل دے کے کفن پہنا کے تے مینوں چک لیا جائے تے ماں جی دے دروازے تے رکھ دیا جے ایک بارہ پھر اجازت لے آ جے تے جناب عمر نے گل سمجھا دیتی ہے اے دنا روح نکل گئی روح قبض کر لئی گئی تے امیر المومنین نو غسل دیتا گیا کفن پہنایا گیا ماں جی عائشہ دے دروازے تے جا کے چار پائی رکھ دیتی گئی ہے تے حضرت عبداللہ فرماندے نے امی اجازت ہے کہ نہیں ماں جی فرماندیاں نے اجازت نے جاؤ دفن کر لو میں اپنے ویر نو جگہ وقف کر دیتی ہے امیر المومنین نو لے کے گئے تے میرے پاک پیغمبر دے نال ہی انہاں نو دفن کر دیتا گیا ہے سبحان اللہ۔ اور یکم محرم دی حضرت امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو اوتھے دفن کر دیتا گیا ہے۔ یکم محرم امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن نے میرے بھائیو میرے برادر ایک اور بھی مسئلے دی وضاحت ہوندی ہے کہ بندہ زندہ ہوئے زندگی دے اندر اپنی قبر دی جگہ منتخب کر سکتا ہے اکھے تے رب جاندا ہے کتھے قبر دا ٹکڑا ملنا ہے ملنا بھی ہے یا نہیں ملنا لیکن اپنی زندگی دے اندر بندہ اپنی قبر دی جگہ منتخب کر سکتا ہے۔ اللہ منو تے توانو اپنے پاک پیغمبر دے پیارے صحابہ انہاں دی صحیح معنیاں دے اندر عزت احترام کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ سانو قرآن و سنت
سنت دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرما دے۔ اور اسی طرح یزدانی شہید میڈیا سروس ساڈے محترم بھائی حافظ انعام الرحمان یزدانی لاہور تو شہدائے اہل حدیث اور خصوصاً یزدانی شہید میڈیا سروس دے حوالے نال اور یوٹیوب چینل تے انہاں کولوں فائدہ حاصل کر سکدے